لله الرحمن الرحیم صلوات الحمدللہ رب العالمین الصلاۃ والسلام علی من کان نبیا و آدم بین الماء والطین صلوات صاحب تاج والمراج سیدنا و شفیعنا بالقاسم محمد صلوات وعلى أخيه ووزيره وخليفته وابن أمه امیر المومنین صلوات وعلى سیدۃ الجلیلۃ مقدسہ طاہرۃ المطہرہ عالمۃ العاملہ صدیقۃ الکبریٰ المدفونۃ سرا والمغصوبۃ جہرا سیدۃ النساء العالمین سین دی ذات اکھاں بند کر کے صلوات ہوندے عارضی مان بھراواں دے آویندیاں ہن تنہائیاں آویندن وقات شریفہ تے ہن چاند روزہ دیاں شاہیاں میں صدقے تھی وہاں روندے عارضی مان بھراواں دے آویندیاں ہن تنہائیاں آویندن وقت شریفاں تے ہن چاند روزہ دیاں شاہیاں بسم اللہ کرا پھر پڑھا چاچا عارضی مان بھراواں دے آویندیاں ہن تنہائیاں آویندن وقت شریفاں تے ہن چاند روزہ دیاں میں صدقے تھی ہوں رومن والے لوگ سونے بیٹھے روندے ہو اج علی دا سردی دی جھولی چ پنڈی والے سیدہ جھولی چاک دعا کریں لفیاں دعا منگی کار شالا کوئی تھی عید نیڑے یتیم نہ تھی بسم اللہ میں بسم اللہ کراؤں چٹھی ڈالی والے دعا منگی کرو شالا کوئی تھی عید دن رے یتیم نہ تھی کیڑا گھارے جڑا دھی تے بھیڑ تو خالی ہے پیو جیندہ ہوئے دھی گھاری چاسی جڑی مرضی سے شے چاک ٹر پوسی ہے ممبر دی قسمیں جڑا پیو ٹر ونے وا ٹر ٹر بھراواں دے گھراں دو دیکھ سی پیو دی قبر دے پاس دیکھ سی بابا میرے پیک
اللہ میرے بھراؤں یہ زندگی کرے پنڈیا لے اجوڑی بی بی دی جھولی چلی بابے دا سر رومن آلے لوگ پیو دا زخم چم دیئے پیشانی چم دیئے داڑی چمکیا دیئے بابا میں زینب بابا ساری زندگی آدھاوے زینب میں ڈولے گھج دھیا دھیا تھا کھول میں ڈولے اللہ تک وسطہ رکھے بہت سونا تو سا استقبال کیتا چاچا سائیں وسطہ زمان ہے شہن شاہدہ بخت پورے جوڑ سلامت علی دے مسجد کوفہ دے ممبر تے بیٹھن ایک بندے چاہ کے اطلاع دیتی یا علی فرمایا نے جی کوفے دیاں بستیاں بی بیاں ہیں دربار تے در تے آیاں بیٹھی ہیں تے آدین اساں علی علیہ السلام کو ملنا ہے تو سن چپ کر گئے علی رو پہن بلایا نے حسن بیٹا جی بابا جان میرے نیڑے آ دربار دے بہروانو نہ مستورات کو ونیاک میرا بابا فیاد مغربین پڑھ کے گھر روائے جیڑی شے منگسو میں دے سام حسن بیٹا انہاں کو ونیاک بابا فیاد میری غیرت برداشت نہیں کر دی کوئی عورت میرے دربار چاہ کے کوئی سوال کرے شہنشاہ حسن نے جواب دیتا مغربین تو بعد کوفے دیاں وسدیاں عورتاں دے ہتھیں عریضیں درخواستہ ہیں غازی عباس دی اماں دے ہاتھ رکھے نے بی بی پاک و عریضے چاہ کے اتھاں ہے جتھاں شہنشاہ تشریف فرما ہے عباس دا بابا جی کوفے دیاں وسدیاں عریضے پیش کیتے علی دی درخواست تدید پئی علی دی داڑی پسند غازی دی اماں وانجونا بی بیاں کو آکھ کائنات دا امام پہ یاد ہے بھامیں جتنا اوکھا تھی سان توڑی حسرت پوری کرے سے صبح ہوئی بلایا نے عباس جی ون شہر اچ منادی کر آج کوئی درباری میرے دربار اچ آون دی کوشش ایک ایک بھرا دے در تے ونجونا کو آکھ بابے صداوے پنڈی آلے علی ممبر تے بیٹھے سامنے 17 کرسیاں لگا پتر سامنے آکھڑن بابا جان حکم فرمندن کرسیاں تے باؤ حسن ہاتھ بن کیا دے بابا جان کہیں دی جرت ہے جیڑا توڑے سامنے کرسی تے باوے علی یا دے آج باؤ واہ واہ میں لک دفعہ چاچا حکم امام آئی حکم علی آئی سارے پتر کرسیاں تے بہ گئن پیو دی نگاہ پیو دا منہ پتران دے چہرے بابے دو سونا ویلا آئی شہنشاہ فرمندن بیٹے باقی سارے سر جھکا کے بیٹھن حسن آدن جی بابا جان آج بابا ایک بار چوائندہ وے 600 حسن امام اٹھی کھڑے سر جھکا کے دے بابا جان سر حاضرن فرمائندن سر ریونا ایڈا اوکھا نہیں ہاشمی واسطے جیڑا بھار میں چمامنا اوکھ ہے بابا جان فرماؤ فرمائندن حسن بیٹا ہو جڑی کل بی بی آئیاں ہیں جیا انہاں دی خواہش حسرت انہاں عریضے پیش کیتے ہیں جو میری زندگی ہے تواڈیاں بہنیں کوفے آویں اللہ میں چھویں امام آدھے یقیناً نو ساڑا منن والا ہے جڑا ساڑی عظمت سوڑ کے روندے
بسم اللہ میری دھیاں کوفت میرے لال ونجو تے میری شہزادیاں کو گھنو سارے پتر چپن حسن ہاتھ بن کے دے بابا جان تے ایک گل تواڈی دھی نال کون کرے سی جو تیں کوفے جلنے واہ واہ بسم اللہ فرمان حسن بیٹے ڈیوٹی تیری نہیں ہے میرے حسین دی میرا حسین جہانے تے ہوتی بھی حسن بیٹا جی بابا جان رات دا سفر کرنا ہے دیہ دا آرام کرنا ہے میری دھی دے مزاج دے مطابق سفر کرنا ہے جتھا آکھے نا میں تھک پئیاں اٹھ بالا ہمیں خیمے لامنے عباس جی تائیں بھین دے محمل دے اگو رہنے محمد حنفیہ جی بابا جان تائیں پچھے رہنے کہ کوئی راہگیر اور راہگی دیاں ہوئے جھنک نہ دے میں مودی منت کر کے آکھے رستہ تبدیل کر جو این راہ نال رسول دیاں دھیاں دے محمل پہ دن اللہ کا پستہ رکھے حسن بیٹا جی تائیں بھین دے محمل دے سجے رہنا ہے حسین بیٹا تو ساں کھبے رہنا ہے جو تیرے باج تیری بھین دی نب دی نہیں چاچا بہت پیار آئی آلیت حسین کوفہ تو 3 میل دے فاصلے تے تو ساں خیام نصب کرنے غازی تیری ڈیوٹی ہے تے میں کو آکے دسنے کوفے شہر اپنی دھی کو میں آپ گن آس بہتر بابا جان پیو دعا کی تی 17 پتر علی دے گھوڑا تے سوارن ترتیبے ہے اگے اگے حسن دا گھوڑا ہے پچھے حسین ہے پچھے محمد انفیہ پچھے عباس پچھے چھوٹا بھیرامان دے گھوڑے سونی قطار علی دے پتران دی مدینے پہنچی نانے دا سلام اماں دی قبر کو بوسے بھین کو پتہ لگائے میرے بھیرا آگئے اماں فضا جی وڈی حویلی ون کے قطار کرسیاں لا میرے بھیراما کو بلہا جائے لے بہ ونین میں کو سدیں میں دیکھ ساں جو قطار سونے کی میں لگ رہے اللہ تک وستہ رکھے کرسیاں لگ گئیاں قطار ویر بیٹھن حسن تے حسین دے درمیان سامنے آلیہ دی کرسی چاچا سینو علی دیاں دھیاں اپنے اپنے حجر چو بہ رہی ہیں جو بھرا دیکھوں ایڈی عظمت علی بی بی مسافر شام جو دور امام استقبال کو اٹھی کھڑے سب تو پہلے حسن دا منہ چمیس حسین دا گل محمد حنفیہ دے ہاتھ عباس سجی اکھ چمیس چھوٹے بھیراوان دیا پیشانیاں بھیراوان دے سامنے کرسی تے بی بی پاک بہ گئے سب تو پہلے پوچھس میرے بابے دا کے حال ہے حسن آدھے بابے تو خیری دعا مانگ تیرے پیو دے دشمن بوزیا دن شالا بابے کو کہیں بد نظر دی نظر نہ لگی پنڈیالے میری ذاکری دے ایک لفظ تو تورے بچے واقفن ادب دی ذاکری دے دو لفظ آکھنین حق بنے تے دعا کرائے حسن حسین دو دے دن چاچا بادشاہ حسین حسن دو دے دن بی بی آدھی حسین جی بھین تو سا کوئی گل میرے نال کر دیو لیکن میرے شرم تو سا چپ ہو میں پوچھ سکتی ہوں کیڑی گالے حسین آدھے کرنی تہے بی بی آدھی حسین گھبرا نہیں کھول کے گل کر بھین دی چادر تے وہ سڑے کیا دے بابے بھیجائے تو کوفے جلنے تو سب چپ کر گئے ہو بھیرا دے گل چبائیں پاک یا دیئے اسے لفظ تو گھبران دا بیٹھا میں جگہ تائیں آکھاتا میں شام ہی لگی ویسا واہ واہ تیرے پیچھے بجنا پیا تا بھین شام ہی لگی ویسی ہو میرا چل بھی تھوڑا آواز بابا زیادہ کریں
صدقے تھی پوما اچھا ہیں حسین کوفے جو ونجنا ہے کیڑی شے تے ویسوں مظلوم آدن محملہ تے سن دے عزت علی دی دھی دی بھرا دا موہ چمکیا دی محمل کی ہو جائے ہوں دے الحمدللہ بسم اللہ کرا محمل کی ہو جائے ہوں دے میں نوکران چاچا صحیح غریب آدھے اٹھان دی کان تے پلہان آدھن پلہانا تے کچاوے کچاوا تے پردے وچ شریف زادی ہیں باندھی ہیں شریف مہاری مہارا نک کے ٹردن او ہوں دے محمل بی بی آدھی حسین میں محمل نہیں ڈٹھے ہوئے غازی کو آگ بڑھا کے وڈی حویلی چھنا وے اممہ فضہ دی منت کرے ساں میں کو محمل تے سوار کرے سی جائلے میں نے سوار تھیوان دی دا آگئی میں تورے نال ٹر پس واہ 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 رومن علی لوگا وہ ترائے دیں پورے سرکار عباس اٹھا تے محمل بنا کے عالم پناہ دے اندر گھنا میں سرکار وفا اٹھ بہاوینا جناب فضا عالیہ کو سوار کرنا چند قدم اٹھ ٹورینا وقت بہ بنینا صدقے تھی وہاں چنا چوتھے دی محمل عین غازی دی پیشانی چمکے دی آنکھ حسین کو تیاری کرے ہونو میں کو محمل تے سواری دی دا پنڈیالے تیاری ہو گئی ساریاں بہینا سوار ہو گئیاں جائلے عالیہ دی واری آئی نا بادشاہ حسین آسمان دے پاسے چاچا دیکھ کے 5 دفعہ فرمایا الحجاب سرکار عباس نالائن تے بو سڑے کیا دن مدینے دے دکان مدینے دے گھر در بندن پکھیاں دی چرت نہیں تیری بھین دے محمل تو پر مارن پردہ کہے کوا کھئی غازی دی پیشانی چمکیا دے عباس میں ملائکہ کوا کھے پردہ کر ونجو میری بھین آج بہرہ ہونے الحمدللہ بھائی جان اٹھ ٹر پائے مدینے تو 2 میل دے فاصلے تے فضہ دے گالچ بائیں پاکے قسمہ غازی کو آکھ اٹھ بہا میں تھک پائے سیدادہ اس ترتیب نال سفر طے ہویا کوفے تو 3 میل دے فاصلے تے اٹھ بہ گئے تے خیام لگ گئے چاچا سائیں علی دیاں پاک دیاں خیمچ بہ گئیاں محمد حنفیت عباس گھوڑا تے سوار ہوئے کوفہ آئے علی دی نگاہ پئی علی دی رونے رونے داڑی پس گئی تے غازی دے گالے چبائیں پاک کیا دے میری دھی آ گئی ہے بابا آپ سڑی وے پھر رون دیکھے عباس ون شہر اچ منادی کر دکان بندوین گھر بندوین در بندوین کوئی عورت کوئی بچہ کوئی مرد مکان دی چھت نہ ہوئے واہ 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 جو آج جبریل دی شہزادی پہلی دفعہ کوفہ آوڑ بسم اللہ کرا شہنشاہ گھوڑے تے سوار ہوئے در بند دکانہ بند بازار بند چاچا ایڈا عزت علی امام ساڈا علی جے کو گھوڑے دی زین تو حسن تے حسین جا امام اللہ آیا پیو دے ہاتھ چمے بابا جان بسم اللہ آ گئے ہو علی پتران دے درمیان کرسی تے بہ گئے یار جڑا زندگی چنائی رونا میری گل سن حسنہ دے بابا جان خیمت جلو دھیاں کو ملو
علی رو کیا دے حسین حسن ہی ٹھیک پیا دن لکے جوان بھین کل پوچھا بابا پیا دے اگر تم آنکھیں تو میں تیرے خیمے آواں حسنہ دے بابا تیری دھی ہے فرمانے کوئی شک نہیں میری دھی ہے لوگوں کو میں دی عظمت رسنی ہے جو علی جیاں پیوی دے خیمے بغیر پچھن دے نہیں ویندا کئی تو بیٹھے ہو حسین آئے بھائی جان بھین جی بابا آیا بیٹھائی تے پچھ دے پین میں آواں دھی علی دی تلیاں ٹیک کے اٹھی حسین دا منہ چمکیا دیے جتنا جلدی ہوئی بابے کو بلا میرا ہاں لہ گئے حسین ویر جڑے دین دا میں مدینے چٹڑیاں تے میں سمدیاں میری اکھ لگ دیئے میں دیکھ دیاں نانے دا تاج لتھا ہوئے اماں دے سر دے وال کھلے ہیں تے میری چادر تے بو سڑے کیا دی آلیا رج رج بابے کو دیکھ واہ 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 الحمدللہ شہنشاہ تشریف گنا ہے بی بی پاک اٹھی کے سر جھکایا علی دھی دے سر تے بوسا بیٹا آ گئے ہو آدھی بابا جان تھوڑا حکم ہے انکار دی گنجائش نہیں تیری عزت دی قسم ہے میں تھک ڈاڑی پڑی واہ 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 اللہ تو کوستا عباس جی محمل بلہا اٹھ بہ گئے علی علیہ السلام شہزادی پاک کو چاچا خود سوار کیتا عباس مہار نپی شہنشاہ فرمانے نہیں غازی اج مہار میں کھڑے حسن ود کے عرض کر دے بابا جان لوگ کے آکسن علی دے 17 پتر موجود ہیں مہارا آپ نہ پی ودائے رو کیا دے حسن بیٹا تو ہر شے جاننا ہے میری دھی دے زندگی کئی مہاری تبدیل تھی بڑے واہ بے صدقے تھی پوان نالے میں کوفے والا کوئی دی عزت رسنی ہے او پیاں دیئے جندہ کم از کم مہاری علی ہے بسم اللہ کران 3 میل دا چاچا فاصلہ طے ہویا علی کہنا بلندے نہیں 17 پتر علی دے نال اندر ٹردن کوفے دے شہر دی پہلی گلی آئی علی دیاں اکھا نہیں بس یہ سامن دے بدل بڑھیں فضا ڈٹھا علی کروندا آلیہ دے گلے چبائیں پاک دی دعا مانگ شالا پیو کو خیر ہوئی تیرا بابا جائے لیدہ کوفی شہر داخل ہوئے تیرے پیو رومنا شروع کر دیتا ہے سیدادہ دوجھی گلی ہے علی رج رنے تریجھی گلی ہے چلی دیوار دا آسرہ گھن کے ڈھار مار کر اما فضا بابے کل پوچھ دی پئی پوچھ دیا کڑائی نہ روئے کیوں روتے فضا حقل ماری یا علی جی فضا بھین شہزادی پئی پوچھ دی کڑائی نہ روئے روندے کیوں ہو چچالی دھی دو رٹھے میں صدقے تھی پوا علی حقل مار کیا دے دینا بی بی آدھی جی بابا فرمین کوفے دے بازار بندن گلیاں بندن چوک بندن گھران دے دار بندن پکھیاں دی جرات نہیں تیرے محمل تو پر مارے بی بی آدھی بابا حکم کر علی حقل مار کیا دے محمل دا لڑ ہٹا دیکھ سجے پاسے نصرانیاں دا محل ہے
واہ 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 رومن والے لوگ علی چاچا ترے قدم چین فرمن عالیہ کھبے پاس دے کہ مجوسیاں دا محل پنڈی آلے قیامت منظر آمن ممبر دی قسم علی 18 قدم چین پہلے ٹردان دہا و تلی بزار چبہ گئے حقل مار کے دے زین آبے او بزارے جتھا رش بہند رمنا لوگا 4 قدم علی چین حقل مار کے دے زین پردہ ہٹا میری دھی سامنے دے کے کوفے دا صدر بازار بھائی جان سونے پیروں دیو دھی علی دی ڈھائی مار کے رنی من ممبر دی قسم اگلی گلی ہو جائیں علی دیوار نال ٹکر ماری ہے اگر مار کے دے سجے پاس علی گلی کوفے دے دربار دو ویندی ہے تسا چپ کر گئے علی دی محمد تڑپی ہے اکل مار کے دے بابا بازار چوک دربار پترہ کل سینے میں تیری پردادار دھیا بابا بازار چوک محلے میں نو کیوں پیدا سے دے علی روندہ روندہ مٹی دے بہ گئے اکل مار کے دے زین آج دھی بن کے آئیے کل پتر بن کے آسے علی یاد آج کل ہی آئیے کل تیرے نال ترائے بھر جائیے حسین میں صدقے تھی وہاں رو رو کیا دے زینو آج کل ہی آئیے کل کلینوں سے تیرے نال بھر جائیے ہون دھیاں رے علی دے گھر دا در آیا اٹھ بہ گئے بیویاں لہ پئی غازی دی ماں میری حسینی دا استقبال کر کے اپنے اپنے حجرے چون بلایا پنڈی آلے کوفے دیاں وسیاں اور کانوں پتہ لگا مرشدہ دیاں آ گئی ہیں دستے جلوس دی شکلی چبیبیاں دی زیارت واسطے کوفے دیاں وسیاں علی دے گھر رہی ہیں رش ود گئے علی دی تلیاں ٹیک کے اٹھی ہزا دے گالی چبائیں پاک دی اماں بابے کماں کنہ کماں کنہ اپنے اپنے گھر والو انجیل اماں انہ کو دسا میں رش نہیں رکھے ہوئے نالے میں تھکی آئیاں دھیاں قربان کرا چاچا رجل علی پر میرے پہن کوفے دے وسیاں میں توڑا امام میں توڑی منت کرے نہ نراز نتوہ ای ٹائم اپنے اپنے گھر چمنو مغربین پڑھ کے میرے گھر ضرور آئے میری دھی دی زیارتی کرائے علی دی کرہم گلی سنائے پنڈی آلے مغربین پڑھ کے کوفے دیا وسیاں چاچا وقت آئیاں جناب فضا اطلاع تھی یا علی کوفے دیاں وسدیاں ہو گئی رو کے فرمانا عالیہ کن گئی فضا دی اپنے حجرے علی یاد چلا گھنا کئی تو بیٹھے ہو پنڈی آلے علی دے سجے چراوے امامے دے پیٹ کھل کے گل جا گئے علی چاچا رون دے آنے پچھے کوفے دیاں وسین علی چراغ چا کے وڈی دھی دے چہرے دے سامنے کھین لائی ہے اگر مار کے فرمین کوفے دیاں وسیاں غور نال دیکھو ایا میری وڈی دھی زینب ہے رو رو کے فرمین سنانو متا کالاوے میری دھی پتھر نہ مرائے آج میری شاہی چاہیے کل میری دھی کلا آونا جیو جیو جیو
چٹھی ڈالی والے سونے رو پے والی دی بابا بابا کر کے پیو دے گل چ بہی پئی داڑھی تے بوسڑے کیا دی بابا کے پہ فرمیندے میں تے پتھر بیٹا ہو سکتا ہے شریفہ تے وقت آویں دے رہنے اکل مار کر بابا وجہ کے فرمیندے تیری ماں تا دربار گئی ہے بی بی آدھی بابا اماں دربار گئی اماں دا بھرا کوئی نہیں میں 18 بھراواں دی بھیڑا پنڈی والے دا 18 بھراواں دا نام ہے علی انہیں جدید گل چ پہی پئی چادر تے وہ سڑے کے پہ فرمیندے بھلی نراویں ہوندے عارضی مان بھراواں دے تے آویں دیاں ہیں تنہائیاں آویں دن وقات شریفاں تے ہیں چاند روزہ دیاں اللہ تو مسترک کیا پاک بی بی تو کہنا محتاج ہوندے عارضی مان بھراواں دے تے آویں دیاں ہیں تنہائیاں آویں دن وقت شریفاں تے ہیں چاند روزہ دیاں جوانی مان ہاتھ کیوں بندہ ہے میں جو تیرے نوکر ہوں سیدہ دا چڑھی اور تاج درخواست دے کے تیری کرن زیارت آئی یہ عورتہ تے کوئی پتھر مرے سین تیرے نال حسین حسین بھر جا واہ واہ اور تے کوئی پتھر مرے سین تیرے نال حسین میں بسم اللہ کرا زندگی دا پتہ کوئی نہیں پنڈی علی علیہ السلام دی شہادت پر سی آخری ذاکر میں تو نظر بتیں سناواں میں پیا دا 9 سال پیو دی شہیت کو پھرائی سن 40 ہجری یو رمضان دا چند چڑھا دیالے ہر کہیں چند ڈٹھا جی میں حسین دیا میری ڈٹھائی میں کہیں نہ ڈٹھا علی علیہ السلام سحری کرنا حسن دے گھر روزدار لوگ افطاری حسین دے ویڑے چاچا صحیح ترتیب نال 17 روزے نبھ گئے 18 رمضان دی ڈھلی ہوئی دی گرے علی گھر آئے علی دی بے اولاد دیئے مسلح تے بیٹھیے آسمان دے پاسنوں کر کے آدھی بیٹھی اللہ بے نیاز اللہ پتر ناوی دیتا ہی کدھی دیتی ہویا جیڑی منیاں میرے بابے کو آکھیا نانا آج دی افطاری ساڑے گھر کر جا دھیاں والے دھی دی چادر تے وہ سجتے علی فرمندن بیٹا آج تم بعد تیرے بابے جتنی افطاریاں کرنی ہیں تیرے کول جتنی سحریاں کرنی ہیں وہ تیرے کول بیٹا تسا افطاری دا اہتمام کرو ادھی افطاری میں تیرے گھر کر ساتھ یہاں لے بی بی آدھی میں خوش تھی گئی میری سین خوش تھی کہ چاچا دودھ
شہد خرمے نمک اپنے دسترخوان تے سجایا، خوش تھی بیٹھی ہے جو بابا میرے رلے افطاری کرے سی۔ شہنشاہ نمک نال روزہ افطار فرمایا، بابا جان میرا دل لئی دودھ پیو، علی یاد میری دھی رکھ چھوڑ، بابا میرا دل لئی پیو، فرمائے نہیں میں نہیں پیونا، سویرے جائیں لے غازی منگانا بھی ہو چاڑے میں۔ رومن والے لوگوں ساری رات علی نہیں ستے، کہیں لے حسن دا منہ چم دیں چاچا، کہیں لے حسین دا گل چم دیں، کہیں لے وڈی دیاں گسریاں، کہیں لے چھوٹی دی چادر۔ رات ڈھل پئی، حسن بابا بابا کر کے اٹھے، علی یاد رون رکھی یاد بابا میں خواب رٹھا دین دا کعبہ ڈھائے گئے، بابا میں رٹھا نانے دا تاج لٹھا ہوئے، اماں دے سر دے وال کھلے ہوئے۔ حسن لے گل جمائی پا کے فرمائے چپ کر کے سمپو، بھیڑی کو وقت تم پہلے نروا، تو کائنات دا امام ہے، تو تا ہر شے جاننا ہے۔ بہت تھوڑا اور پڑھنا ہے، علی شہری فرمائی، دھی دے رلے ٹرن لگیں، عباس جی تاج نماز میرے رلے نہیں پڑھنی، بھیڑی دے رلے پڑھنی ہے۔ بابا جان وجہ کے پیشانی چم کے فرمائے آج تیری ضرورت تیری بھیڑوں کو کھوڑنی ہے۔ بسم سیدہ علی ٹرن لگیں، کہیں لے وڈی دا سر چم دیں، کہیں لے غازی دے ونڈے دی بھین دا سر چم دیں، کہیں لے بے اولاد بھین پیار کریں دیں۔ ممبر دی قسم علی ٹرن لگیں چاچا، علی دروازہ بور پیا کریں دا، علی دے گھر پال تو بدخواہ، ممبر دی قسم اللہ جانے ہوئے لے کتھا بیٹھی ہیں، جیڑے علی نو ٹرگا جٹھانے، ایک سجوں والی بھائی کھبوں والی، اپنی چنڈا نال علی دی آواز دامن نپ کرو کہ آج علی آج دی نماز دھیاں دے رلے پڑھ جا، آج مسجد دمان متا تو مسجد جمنے تے دھیاں دے وال کھول۔ جیو جیو بھائی جان علی مسجد تائیو ملعون ابن ملجم، لعنت کرو ملعون تے، سب پھر ستا پائے علی پیر دی ٹھوکر ماری، مسجد سمنا نحوست ہے، کیوں ستا ہوں یاد یا علی زندگی دی حسرت ہے، علی دے پیچھے نماز پڑھا۔ رومن والے لوگوں علی فرمائے عبد الرحمن ابن ملجم جتھو ترے میں جاننا، جائیں بھیجائی میں جاننا، جتھا رات رہے میں جاننا، جیڑا ارادہ گھن کے ستا پہ میں جاندا، فرمائے میرے ریکھ میں کائنات دا امامہ، میں عادل امامہ تین جرم اجاں کیتا نہیں، ظالمہ میں اپنا کم کرے نہ تو اپنا کر۔ چچا پہلے اذان موسن دینی ہے، اجری گلدستہ اذان سے آئے، اللہ جانے کے راز آئی، پنڈی علی گلدستہ اذان سے آئے، علی فرمائے اللہ اکبر۔ کوفے دی نگری حلی، اللہ دی کائنات اداس ہوئی، علی دوجی دفعہ فرمائے اللہ اکبر۔ دیا لے تو صحیح سن دے پائے، علی دی اذان دی آواز، علی دیا دھیاں سنیے مسلے چھٹ گئے، چھوٹی میر وڈی دے گیا لجوائی پاک، یا دیا دعا مانگ شالا خیر ہوئے، آجی میں لگ جائے سالا بابا اذان دے کھڑائے، ساڑا بابا روندائی کھڑائی، رمانا
نالے علی اذان مکائی علی نماز شروع کی تھی یہ ظالم دا بچہ علی دے پیچھے دوجی صف چا کھڑے من منبر دی قسمیں پنڈی بھٹیاں دے مومنو دوجی رکعت دا دوجا سجدہ زینب دی یتیمی دا سامان اپنی آستین جو کھڑی روان والے لوگ اگوں والے علی دے سارج ذرہ ماری علی دے امامے دے 4 ٹکڑے ہو گئے علی مسلح تے طرفی منبر دی قسمیں مسجد کوفہ دیاں دیواراں ہلوئے جبریل منادی کی تھی قد قتلا امیر المومنین وڈی بیڑا دیے غازی جلدی کر مسجد ون میں لٹی گئی میرا بابا مارا گیا خیر خدا دا سن دا نواز پیان دیے قد قتلا امیر المومنین تائیں تمہیں پیادا آج ویچ کوفے دے مک گئی ہے میری سین دی پہ کی آسے لگی ذرا بھی امیر کو سر دے وچ تھائی کول کائناتی اداس ہے آج زخمی پیو کو چاہیے دل سروار دے پا کنوا سے ودنال دیوارا وہ ٹکرا مارے